گزشتہ خطبہ جمعہ کے اندر تسی احباب اللہ دے جلیل القدر اولو العزم پیغمبر اور رسول نبی سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ اور دعوت فکر کی تفصیل سماعت فرما چکے۔ رب العالمین نے خلیل علیہ السلام نے اپنی زندگی کا ہر پل ہر لمحہ اللہ الرحمن دی اطاعت اور فرما برداری اور تابعداری دے وچ گزارے، بلکہ میں تو کہا کرنا اے کلام پاک دی 250 آیات دے وچ جو تذکرہ خلیل علیہ السلام ملتا ہے اور 69 مرتبہ لفظ ابراہیم ملتا ہے، تو میرا ایمان یہ ہے کہ جدوں بھی رب العالمین آواز دیندے ہون گے ابراہیم، تو حضرت بلا تاخیر و تعطل دے گزارش کرتے ہون گے لبیک یا رب جلیل، اللہ ان خلیل دے واسطے کی آرڈر ہے۔ اب دیکھو نا، قوم دے نال مخالفت ہو گئی، باپ دے نال دشمنی پیدا ہو گئی، جرم ہے کہ ابراہیم کئی جھوٹے معبوداں دی نفی کر کے ایک سچے اللہ واحد القہار دی دعوت دیتا ہے۔ اتوں تک ہی نہیں، وقت دے حکمران نے بھی بغاوت کا اعلان کر دیتا۔ ہن باپ، قوم، قبیلے والے، حتیٰ کہ وقت دا بادشاہ بھی حضرت خلیل علیہ السلام کی دشمنی دے وچ ایک پاسے نے، کلے حضرت ابراہیم علیہ السلام ایک پاسے نے۔ چیخا جلائی گئی بتاں نو توڑنے دی پاداش دے اندر، حضرت نو اگ دے وچ جلانے دا منصوبہ بنایا گیا۔ جدوں بلگی اگ دے قریب لے آئے نا، تو رب دے خلیل علیہ السلام نے انج کر کے آسمان وال ویکھیا تے عرض کردے نے اللہم انت فی السماء واحد وانا فی الارض عبدک، اللہ تسی آسمانہ تے کلے، میں زمین تے رب رب کرن والا کلا ابراہیم علیہ السلام۔ فرمایا خلیل پریشان نہیں ہونا، اے اگ دے وچ جلان گے نا، اگ دا کم جلانا ہے، لیکن مینوں بھی رب العالمین کنے کہنا ہے کہ میں ابراہیم تواڈے واسطے جگدی نار نو باعث سکون تے گل و گلزار نہ بنا دیوا۔ انہاں گرا دیتا، آواز آندی ہے، اللہ تعالی فرماندے نے قلنا یا نار
ركني قلنا يا نار كوني بردا وسلاما على نی اگے تیرا کم تے جلانا تے تیرا کم بسم کر دینا. اج اگ تو اپنی فطرت نو نہیں ویکھنا, اج رب العالمین دی قدرت نو ویکھنا. اے میرے اللہ میرے لیے حکم کی ہے, فرمایا تیرے وچ میرے خلیل نو بھجوایا جا رہا ہے تے ویکھی ابراہیم دے واسطے جلان دا سبب نہیں بننا. قل لا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم. نی اگے میرے ابراہیم دے واسطے ٹھنڈی ہو جا تے اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ میرے خلیل نو سردی لگے, ٹھنڈی بھی ہو جا تے سلامتی والی بھی ہو جا. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال دی قسم جیڑا سکون تے جیڑا قرار اگ دے وچ گر کے آئے ہے, ساری زندگی ایسا سکون نہیں ملیا. اگ دے وچ گرا کے جلان دا منصوبہ بھی قوم وادیاں دا خاک ہو گیا. تے رب دے خلیل دیاں طبیعتاں انہاں مشرکاں تے کئی جھوٹے معبوداں دے پجاریاں تو پہلے ہی بیدار نے. ہن اگ دے وچوں نکلے تے اللہ دے خلیل نے انہاں نو خیر باد کہن دا ارادہ فرما رہے ہیں. قرآن میں تیریاں بولیاں تو صدقے جاواں. اللہ فرماندے نے وقال انی ذاہب الی ربی سیہدین. میں اللہ دی راہ دے وچ ہجرت کر کے جا رہے ہاں. او ہجرت پروانیوں کئی قسم دی ہوندی ہے. کوئی عورت دے واسطے ہجرت کردا ہے, کوئی دولت دے واسطے ہجرت کردا ہے, کوئی کاروبار دے واسطے ہجرت کردا ہے, کوئی دین دی تعلیم حاصل کرن واسطے مدرسے جامعہ دی طرف ہجرت کر کے چلا جاندا ہے, تے کوئی اللہ دے دین دی خاطر رب دی توحید دے واسطے ہجرت کردا ہے. رب دے خلیل نے ہجرت فرمائی جڑی بڑی بہترین ہجرت ہے. وقال انی ذاہب الی ربی سیہدین. فرماتے نے میں اپنے اللہ دی طرف جا رہا ہوں, میرے اللہ مینوں ضرور رہنمائی فرمان گے. 86 کو سال دی عمر حضرت ابراہیم علیہ السلام دی اس وقت ہو چکی ہے. تے رب دیاں مرضیاں اللہ نے اولاد ورگی نعمت عطا نہیں فرمائی. اے تے مرضیاں میرے قدرت والے پروردگار دیاں. بابا جی آندے نے او کتے پتر نہیں رہن عطا دانی, کتے تیاں دتی جاندانی, او کتے رلوی بارش پاندانی. تے کئیاں لئی انکار ایک دن مر جائیں گی. اللہ باج نہ غیر پکار ایک دن مر جائیں گی. رب دیاں مرضیاں عطا کرن, اپنے نافرماناں نو پتراں دیاں فوجاں عطا فرما دین, تے نامالک دین تے اون تے اپنے نبیاں نو بھی ترسیا رکھن. تے اللہ دے خلیل نالے رب دی راہ دے وچ ہجرت فرما رہے نے, تے نال فرماندے نے اے میرے اللہ, اے
اے میرے اللہ جدو خلیل دا سارا کچھ تیرے لئی اللہ تیریاں رحمتاں میرے لئی کیوں نہیں؟ اللہ فرماندے نے میرے خلیل کی کہنا چاہتے ہو اے اللہ میری اولاد کوئی نہیں تے ربا کلا تے رخ بھی چنگا نہیں ہوندا اللہ میں دنیا تو چلا گیا میرا نام لین والا کوئی نہیں ہوئے گا اللہ میرا تذکرہ کرنے والا کون ہوئے گا؟ اے میرے خلیل منگو کی مانگتے ہو؟ جناب ابراہیم علیہ السلام نے ایک دعا کی تھی بے اولاد ہو یا نرینہ اولاد آرزومند لوگوں اے دعا قرآن والیاں نوٹ کر کے لے جایا جے فرماندے نے ربی حبلی من الصالحین اللہ منو اپنی جناب جو نیک بیٹا نصیب فرما دے تے اللہ فرماندے نے فبشرناہ سبحان اللہ فبشرناہ بغلام حلیم ابراہیم جے سارا کچھ ساڈے لئی گھر چھڈیا اچھی بولو کدے لئی قوم تے قبیلہ چھوڑیا کدے لئی اج وطن بھی چھوڑیا تے کدے لئی جے سارا کچھ میرے لئی تے جا میرے خلیلہ میں سے پتر دی بشارت دینا جڑا بڑی نرم دل والا ہوئے گا اولاد ایسی عطا کرنگا جدی طبیعت دی گواہی آسمان تو عرش والے رب العالمین دے رہے 86 سال دی عمر سی حضرت خلیل علیہ السلام دی رب نے بیٹا عطا فرما دیتا اسماعیل علیہ السلام ہن اج دے جمعے چ انشاءاللہ تذکرہ حضرت اسماعیل ہی سنو گے اللہ دے حکم نام رکھیا اسماعیل سبحان اللہ قرآن پاک دے اندر 12 مرتبہ رب نے اسماعیل اسماعیل کہہ کے تعریف فرمائی انداز ہے نا اب دیکھو اسی ایک دوسرے دی تحسین تعریف توصیف کریے بعض اوقات اسی پریشان ہو جانے ہیں بیدار ہو جانے ہیں جی میری تعریف کیوں کرتے ہو اور کنے مقدرہ والے جنہ دی تعریف کرنے والا کون ہے ایک مرتبہ نہیں 2 مرتبہ نہیں 10 مرتبہ نہیں 12 مرتبہ قرآن پاک دے اندر تذکرہ اسماعیل ہو رہے ہیں سبحان اللہ میں خطبے دے وچ جڑی آیا مبارکہ پڑھی ہے 12 تے سورت کا نام سورہ مریم ہے اللہ فرماندے نے وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وَكَانَ رَسُولًا نَبِيًّا اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے ہو کتاب دے اندر اسماعیل دا تذکرہ کرو انہو کان صادقا ورسولا نبیا اسماعیل کون نے بڑے سچے اسماعیل کون نے ساڈے رسول تے نبی نے سبحان اللہ وکان یامر اہلہ بالصلاۃ والزکاۃ
تے اسماعیل اپنے گھر والوں نوں نماز دا حکم کرنے والے، زکات دا حکم کرنے والے، وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ اے اسماعیل رب دے بڑے لاڈلے، مرضیہ جدے تے رب راضی، دعا کرو اللہ سارے تے راضی ہو جائے، سبحان اللہ۔ ایک اور مقام ایک سورہ مریم ہے، او سورہ صاد ہے، فرمایا وَذْكُرْ اسماعیل وَالْيَسَعَ وَذَا وَكُلٌّ مِّنَ الْأَخْيَارِ۔ میرے محبوبہ کتاب دے وچ جتھے یسع علیہ السلام دا ذکر، جتھے ذوالکفل علیہ السلام دا ذکر، اتھے اسماعیل علیہ السلام دا تذکرہ بھی کرو۔ وَكُلٌّ مِّنَ الْأَخْيَارِ، اے بڑے نیک لوگ سن، سبحان اللہ۔ تذکرہ حضرت اسماعیل علیہ السلام سننے والوں، قرآن حضرت اسماعیل دے اوصاف تے خصائص کا تذکرہ فرما گیا، نہیں سمجھے؟ سورہ انبیاء 17واں پارہ اللہ فرماندے نے اسماعیل و ادریس و ذوالکفل، اتھے یسع علیہ السلام دا ذکر سی، اتھے ادریس علیہ السلام دا ذکر سی۔ کل من الصابرین، اسماعیل بڑا صبر کمانے والے۔ اگلی بات وَأَدْخَلْنَاهُمْ فِي رَحْمَتِنَا وَأَدْخَلْنَاهُمْ فِي رَحْمَتِنَا إِنَّهُمْ مِنَ الصَّالِحِينَ۔ ایک کون اسماعیل صبر کرنے والی، توصیف ہو رہی ہے، تعریف ہو رہی ہے، ایک کون صبر کرنے والے۔ وَأَدْخَلْنَاهُمْ فِي رَحْمَتِنَا، اب مسجد چاہتے ہو نا اللہ دی توفیق نال تے مسجد داخل ہوندے ہم پہلے سجا پیر اندر رکھی دے سنت مصطفیٰ علیہ السلام دی، تے زبان تو مسجد دے وچ داخل ہوندی دعا پڑھی دی ہے، تے دعا دے الفاظ کی نے اللہم افتح لی ابواب رحمتک، اللہ ذرا میرے لیے اپنی رحمت دے دروازے کھول دے اور میرے ویر تے میرے برادر میں تے تو مسجداں دے وچ آؤنے تے رب دے کولوں مانگ کے رب دی رحمت دے وچ داخل ہون دی عرض کرنے کون اسماعیل وَأَدْخَلْنَاهُمْ فِي رَحْمَتِنَا، اسی اپنے کرم دے فضل دے نال اسماعیل علیہ السلام جیسے آنوں اپنی رحمت دے وچ داخل فرما دیا، تے اللہ فرماندے نے انہم من الصالحین۔ اسماعیل بڑے نیک، اچھی بولو اسماعیل۔ اے جے حضرت اسماعیل جنہ دی سیرت اج تسی سنن آئے ہو اللہ دی توفیق۔ ہن اولاد ملی ہے تے ملی بھی بڑھے والے، بڑی اہمیت ہوندی ہے کہ بابا جی نو بڑھے والے اولاد ملی، اللہ اللہ۔ لیکن حضرت اسماعیل نو ویکھ ویکھ کے خلیل اکھاں ٹھنڈیاں کر رہے نے، پھر آواز آندی ہے میرے خلیل، حضرت الرٹ ہو گئے، لبیک یا رب جلیل،
اللہ ہون کیا ڈرے، فرمایا آج جڑا دودھ پیندا بچہ ہی اینو ساڈے حکم تے وادی غیر ذی زر دے اندر اینو بیوی بچے نو جنگل بیابان دے وچ چھوڑ کے آ جاؤ۔ جناب ابراہیم اما جی ہاجرہ تے بیٹے اسماعیل نو نال لیا، او بیت اللہ جتھے موجود ہے اللہ بار بار ویکھنا نصیب فرما دے۔ اج تے رونقاں ہی عجیب نے، خدا دی قسم میں تے ویکھے رات نو بھی دن دا سما ہوندا بیت اللہ دے اندر۔ اج پیر رکھن نو جگہ نہیں ہے، ویکھو نا حاجیاں دے گروہ جا رہے نے، اللہ انہاں دا حج قبول فرما لین۔ آوی دے لے کے خلیل دے ڈیرے دے لوکی آوندے چار چوفیرے دے، او بابا نشینی صبح سویرے دے، ساڈی پھر فلیٹ کہہ دیو بھائی بلال صاحب انہی نو بھائی بلال دی فلیٹ بھی اڈ جانی ہے حج والی، اللہ سارے نو نصیب فرمان۔ او ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی آوندے چار چوفیرے دے، واوا نشینی صبح سویرے دے، ساڈی پھر فلیٹ اڑا مولا، او کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک تے لکھ۔ اج رونقاں نے دل تڑپ دے ہر بندی ایک واری دو، میں تے ایک گویڑ کڈیا جنی واری جاؤ اونی تڑپ بہتی لگ دی جی، خدا دی قسم۔ ادو کی کوئی جاندار نہیں، کوئی آبادی تے قبیلہ نہیں، جنگل بھی آبانے تے ویران ہے۔ یہ نشان ضرور موجود سی جتھے اج بیت اللہ شریف ہے۔ میرے خلیل بیوی بچے نو جنگل دے وچ چھڈ کے آ جاؤ، اللہ جی جو تہاڈا حکم بیت اللہ دے قریب ہے۔ حضرت حاجرہ سلام اللہ علیہا تے سیدنا اسماعیل علیہ السلام نو چھوڑیا، واپس ٹرے تے مائی حاجرہ دوڑ کے آواز دیندیاں نے ابراہیم، حضرت نے مڑ کے نہیں دیکھیا کہ بیوی بچے دی محبت دے وچ میں اللہ دے حکم دی نافرمانی نہ کر دیا، مڑ کے نہیں ویندے۔ وہ آواز دیندی ہے ابراہیم، کہنے لگے حاجرہ دس کی کہنی ہے، اس جنگل بھی آبان دے وچ سانو کدے آسرے تے چھوڑ کے جا رہے ہو؟ تے میرے خلیل علیہ السلام نے انج کر کے تے اللہ دی طرف اشارہ کیتا ہے، نی حاجرہ میں اللہ دے حکم تے تانوں ایتھے چھوڑ کے جا رہا، تے بیبیو اپنے عقیدے تسی بھی مضبوط کر لو۔ مائی حاجرہ سلام اللہ علیہ فرماندیاں نے ابراہیم جے رب دے آسرے تے چھڈ کے چلے ہو تے ٹر جاؤ، حاجرہ دا ایمان اللہ کدے بھی سانو ضائع نہیں فرمان گے۔ حضرت ٹر پہ تھوڑے جائے جاؤ، تھوڑے جائے دانے، تھوڑا جہا کھانا تے تھوڑا جہا پانی ہے، بیوی بچہ چھوڑ کے جدو نظرہ تو اولے ہوئے نا تے دعا کر دینے ربنا
انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلهم يشكرون۔ دعا دے الفاظ پروانیوں بڑے جامع نے تے بڑے ایمان افروز نے۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ میں اپنے بیوی بچے تواڈے گھر بیت اللہ دے قریب جنگل بیابان دے وچ چھوڑ کے جا رہے ہاں۔ ربنا لیقیموا الصلاۃ، اللہ تاکہ میرے بچے نمازی بن جائیں، تاکہ میری اولاد تواڈی تابعدار تے عبادت گزار بن جائے۔ تے اللہ ویکھے اج یہ تے جنگل بیابان دے وچ کوئی پرسان حال نہیں۔ فاجعل افئدۃ من الناس، فاجعل افئدۃ، قرآن تیری عظمت ہے، فاجعل افئدۃ من الناس تہوی الیہم، تہوی الیہم۔ اللہ پوری دنیا دے لوگاں دے دلاں دے وچ بیت اللہ دا پیار پا دیو، تہوی الیہم، تاکہ لوگ اس بیت اللہ دی طرف دوڑے آؤں۔ واہ میرے خلیل، تواڈیاں یہ بھی دعاواں رب نے سن لیاں۔ بندے کچھ نام ہی ہوئے، ہر بندے ہی کہندا ہے دعا کرو میں عمرے تے ٹر جاواں۔ چھاپڑیاں لگان والے، ریڑیاں تے سودے ویچن والے، چھوٹیاں چھوٹیاں کمیٹیاں پاندے نے، دعا کرو میں عمرے تے ٹر جاواں، دعا کرو میں حج تے ٹر جاواں۔ یہ میرے خلیل دیاں دعاواں نے۔ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم، اللہ لوگاں دے دلاں دے وچ پیار پا دیو تے پیار پہ گیا۔ مرکز عثمان والےو اچھی بولو، پیار پہ گیا تائیں تے ہر بندہ ہاڑے مرد ہے۔ اور تیرے بوے اتے پہ کے اللہ رو لین دے، آمین کہہ دیو۔ اور تیرے بوے اتے پہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ انجوان تھی تو لین دے۔ اے ٹھیک ہے میں تیرے بوے سجدہ نہیں، جڑا سجدہ تینوں میرا او سجدہ نہیں۔ او فضلوں چڑکی نہ مدہ سدھا او لین دے، فضلوں چڑکی نہ مدہ سدھا او لین دے۔ تیرے بوے اتے پہ کے اللہ رو لین دے۔ خلیل دیاں دعاواں پوریاں ہوئیاں۔ ایک دعا حضرت نے ہور کر لی، اللہ لوگاں دے دلاں چ پیار پا دیا جے۔ فرمایا خلیل پا دیتا، پیار پا دیتا۔ کھان نو روٹی پاویں نہ لبے گی، لوگ حج تے عمرے دے واسطے تڑپ تڑپ جان گے تے پھڑک پھڑک جان گے۔ اچھا اللہ اے تے جنگل بیابان ہے، ایتھے پھل کوئی نہیں، درخت کوئی نہیں، سبزہ کوئی نہیں، صحرائی صحرائے۔ اگلی دعا کی تھی
وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ اللہ انہاں نو رزق بھی پھلاں دا، جدوں موچے بندہ پیا ہوئے نا تے پھر جو دل کردا او منگدا ہے تے منگنا بھی چاہیے۔ کبھی بھی دعا نو لمیٹڈ نہ رکھیا کرو۔ میرے سونے نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں منگنا ہے اور یار کھل ڈل کے منگیا کرو، اپنے شہنشاہ دے کولوں منگدے ہو پے۔ اے نہ کیا کرو اللہ جے موٹر سائیکل نہیں تو مینوں کوئی پیکو دا سائیکل ہی دے دیو۔ آکھیا کرو اللہ میری اوقات تے سائیکل والی نہیں، پر اللہ اپنی رحمت دے نال تو گڈیاں دا مسافر تے مالک بنا دے۔ ہن جغرافیائی اعتبار دے نال اگر دیکھیے تے سعودی عرب کھجوراں تو علاوہ کچھ اگدا ہے، بولو کھجوراں تو علاوہ کچھ نہیں اگدا۔ خلیل نے دعا کی تھی، دعا بندی تے نہیں سی، منگنا تے او چاہیدا سی جیڑا اوتھے میسر اویلیبل ہے، جڑی اوتھے چیز موجود ہے۔ خلیل آندے نے وارزقہم من الثمرات، اللہ میرے بچیاں نو ایتھوں دے رہن والیاں نو پھلاں دا رزق دے دیو۔ اللہ فرماندے نے خلیل جاؤ تہاڈی اے وی دعا پوری ہو گئی۔ ہن اندازہ کرو اسی تسی تے کوئی 4 دنوں لئی جانے ہیں نا، کوئی عمرے تے ٹر گئے، حج تے ٹر گئے، اور جنہ اتھے بہاراں ویکھیاں نے، کیوں بھائی اختر صاحب، کیوں احمد صاحب، جنہ اتھے رہ کے سعودی عرب سے بہاراں ویکھیاں نے، خدا دی قسم اٹھا کے کہنا کوئی پھل پاکستان دے وچ پیدا ہوندا ہے، کوئی پھل افریقہ دے وچ، امریکہ دے وچ، کوئی پھل چین دے وچ، کوئی جاپان دے وچ، کوئی انڈیا دے وچ پیدا ہوندا ہے، کوئی ایران دے وچ پیدا ہوندا ہے۔ اے پوری دنیا دے پھل اپنے اپنے ملکاں دے وچ پیدا ہوندے نے۔ اس کتاب تے اتارن والے اللہ دی قسم ہے، صبح دا سورج بعد دے وچ چڑھدا ہے، مکے دی منڈی دے وچ سارے پھل پہلے ہی پہنچ جاندے نے۔ اے دعا جے وارزقہم من الثمرات، اللہ میرے بچیاں نو، میرے اسماعیل نو تے اسماعیل دی اولاد نو بھی سعودی عرب دے وچ رہن والیاں نو، حجاز مقدس تے عباسیاں نو، اللہ مکے دے باشندیاں نو پھلاں دا رزق دے دیو۔ لعلہم یشکرون، تاکہ لوگ شکر ادا کرن۔ میرے خلیل حضرت اسماعیل نو چھوڑ کے آ گئے، اور حضرت اسماعیل وہ تھوڑے دانے سن، جو سن، اور تھوڑا جہا پانی سی مشکیزے دے وچ، 2 4 5 10 دن گزرے، پانی مک گیا تے خوراک ختم ہو گئی۔ ننے جے اسماعیل پریشان نے، چھوٹے جے اسماعیل دی زبان پیاس دی وجہ تو خشک ہو گئی، روندے نے تے مائی ہاجرہ نا انج کر کے صفا پہاڑی پہ جاندے، بچہ بیت اللہ دے سامنے کر کے لٹا ہے۔ میں پہاڑ تے اچھے چڑھ کے دیکھا، کتے کوئی مکان، کتے کوئی کلی، کتے کوئی چونپڑی ہوئے، صفا تے جاندیاں نے کچھ بھی نظر، ادھر بچے دی فکر بھی ہے، میرا اسماعیل ننھا جہا کلا ہے، کتے کوئی درندہ، کتے کوئی جانور جنگلی نقصان نہ پہنچا دے۔ اتھوں دوڑ دیاں نے تے آ کے ایک بار اسماعیل نو دیکھ لیندیاں نے۔ پھر ادھر مروہ پہاڑی ہے، کدے صفا تے جاندیاں نے، کدے مروہ تے جاندیاں نے۔ ادھر حضرت اسماعیل جدو پیاس دی وجہ تو رو رہے نے، تے ننے اسماعیل نے
زمین تے اڈی ماری، رب نے پانی دا چشمہ جاری فرما دیتا۔ ماں بڑی پریشان ہے، کدے صفا کدے بولو صفا مروا تیرے شاعر نے اوتے کھلو کے منگیا شاعر نے، مائی ہاجر وانگوں بے صبری دیاں پھیریاں پان نو جی کردا، اللہ مدد ہوئی جے، اللہ مدد ہوئی جے، اللہ مدد ہوئی جے، سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا، او تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا۔ حضرت اسماعیل دی اڈی والی جگہ تو رب نے چشمہ جاری کر دیتا، حاجرہ واپس آئیاں، دیکھیا پانی تے پانی پھیل دے جا رہا ہے، اچھی بولو پانی پھیلتا ہی جا رہا ہے۔ ماں جی نا کوئی سمجھ نہیں آ رہی کی بنے ہیں، تے فٹافٹ نا وہ گلی سکی مٹی لے کے نا تے ماں جی ایک بنی بنا دیا نے، پانی نہیں روکدا پیا، تے ایویں سیدہ حاجرہ دی زبان تو نکلیا زم زم، کی نکلیا زم زم، زم زم دا مطلب ہے رک جا، ٹھہر جا، اور پانی اس بنی دے وچ اکٹھا ہونا شروع ہو گیا۔ میں حدیث پاک دے وچ پڑھیا سا، آقا فرماندے نے اللہ ام اسماعیل تے رحم فرمان، جے حاجرہ زم زم نہ کہندیاں تے زم زم دا پانی پوری دنیا تے ہی پھیل جاندا۔ سبحان اللہ، زم زم ٹھہر جا، رک جا، پانی رک گیا۔ تے اے اسماعیل علیہ السلام دا معجزہ ہے نا، پانی او نکلیا، پانی او نکلیا کہ جدے وچ شفاواں ہی شفاواں۔ حضور نے فرمایا بھوک لگی ہوئے زمزم پیو، اللہ بھوک مٹا دیندے نے، پیاس لگی ہوئے زمزم پیو اللہ۔ ایک حدیث دے وچ آندا ہے جیڑی نیت لے کے زمزم پیو اللہ دل دیاں مراداں بھی پوریاں کر دیندے نے۔ اور میں تے اس واسطے دہائی دینا ڈیو پیپسی کولے کس کم دے، اے امپورٹڈ مشروب ہے، اے فلاں ملک دا، اے ملن واٹر ہے فلاں لیبارٹری دا، اور ڈیو پیپسی کولے کس کم دے، منگا ٹوٹیاں کولر زم زم دے، اور میرے وگ دے ہنجو تا تھم دے، حرم پوڑیاں پھر چڑھا مولا، او کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک تے لکھ زم زم بڑیاں عظمتاں والا ہے۔ اور گل سنو میری، جدو حاجی آندے نے نا تے اے زمزم دا تحفہ سارے نو ونڈدے نے، پاویں ٹوٹی دا پانی رلا کے ونڈن، اے سارے نو ونڈدے نے تے بڑی سعادت دے نال پینے آ۔ بیبیاں بہناں او جڑی چھوٹی جی بوتل کسے دے گھروں ہوندی نا کھجوراں والے پیکٹ دے وچ تھوڑا تھوڑا سارے بچیاں دے منہ چ پاندیاں نے، کیونکہ یقین ہے کہ رب نے زمزم دے وچ بڑیاں برکتاں رکھیاں نے۔ میں ایک دعا جمعے دے دوران کرن لگا تا ولو دل دے وچ آ گئی ہے، نبی پاک دے منبر تے باوضو الحمدللہ کھڑا دعا کرو بیت اللہ اکھاں دے سامنے ہووے، سین کعبے دا ہووے تے ہاتھ دے وچ زمزم دا گلاس ہووے، اچھی آمین کہہ دیو۔ جڑی نیت دے نال پیو گے رب او دعا پوری فرما دے۔
چشمہ جاری ہو گیا زمزم۔ کچھ دن گزرے، ایک قبیلہ اتوں اسی تے وریاں تے اتوں گزرنے ہاں، اے چڑی اوتھے ہوندی ہے جتھے پانی ہوندا ہے تے ایتھے تے پہلے پانی کوئی نہیں سی۔ بندے دوڑائے پتہ کرو، آ کے انہاں پتہ کیتا اے بیت اللہ شریف کا دروازہ بیت اللہ ہے، جس طرف ادوں اے عمارت ایک ٹیلے دی شکل سی، بیت اللہ دی عمارت تے پھر بعد دے وچ بنی ہے نا، میں اگے چل کے عرض کرنا اے بیت اللہ تے سامنے زم سامنے، ہاں جی پرانا دور سی، بزرگاں نے زمزم دا کھو ویکھیا، اج کل سانو نظر نہیں آندا، لیکن نشانی دساں بیت اللہ دے دروازے دے سامنے 4-5 صفحہ چھڈ دیو، ایک سلور کلر دے کڑے دا ایک خانہ بنیا، او دے نیچے زمزم دا کنواں ہے۔ انہاں ویکھیا پانی ایتھے کتھوں آ گیا؟ حضرت ہاجرہ دے نال ملاقات ہوئی، کہنے لگے اماں جی ایتھے سانو اجازت ہے آباد ہون دی؟ حضرت کہنے لگیاں اجازت ہے پر اے زمزم دا کنٹرول یہ ساڑھے کل رہے گا۔ سبحان اللہ، قبیلہ آباد ہو گیا۔ ان پھر آواز آئی ابراہیم، حضرت چھوڑ کے چلے گئے نے، لبیک یا رب جلیل کی آرڈر میں فرمایا ہن تیرا پتر تھوڑا جہا سیانا ہو گیا ہے، ہر باپ دا دل کردا ہے میرے بچے جوان ہون تے میرے آسرا میرے بازو بن، ہر باپ دا دل کردا ہے۔ ہن اسماعیل اینی کو عمر نو آ گئے نے کہ دوڑ بج کر لیندے نے، سودا شودا دکان تو لیاندی عمر بچیاں دی جڑی ہوندی ہے، ہن آواز آندی ہے میرے خلیل میرے خلیل میرے خلیل، لبیک یا رب جلیل۔ اللہ فرماندے نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ خواب ابراہیم اپنا لاڈلا پتر ساڈی راہ دے وچ ذبح کر دیو۔ جناب ابراہیم علیہ السلام نے اگوں تو تکرار نہیں کیتا، جائے کے چنانچہ نہیں کیتا، چلے گئے مکہ پاک دے وچ آ گئے تے اپنے بیٹے نو سامنے بٹھا لیا۔ فلما بالغ معه السعي، جدو دوڑن پجن دے قابل ہویا، اے عمر بچیاں دی بڑی پیاری لگدی ہے، جدو ابو دے نال اوندے جاندے نے سودے ٹھوندے نے، جدو ابو دے نال پیار کردے نے، اے عمر لوگو عثمان مرکز والے بڑی پیاری لگدی ہے، تے رب دے خلیل سامنے بٹھا کے کہندے نے یا بنیا، او میرے اسماعیل، او میرے پیارے بیٹے، انی ارا فی المنامی، مینوں راتی ایک خواب آئی ہے، انی اذبحک، میرے وال دیکھو قرآن پاک کی سمجھ آ جائے، انی اذبحک انی اذبحک اسماعیل، میں ویکھیا رات تیرے گلے تے چھری چلا رہا، انظر ماذا ترى، اتر میں تے اپنے اللہ دے حکمہ دا پابند، بچیا مینوں نہیں پتا تیری کی مرضی ہے، دعا کریا کرو، اللہ نے بچے دیتے نے تے کتے ساڈیاں اولاداں نو حضرت اسماعیل جیسا فرما بردار بھی بنا۔ یا ابت افعل ما تؤمر،
یا ابت افعل ما تؤمر، ابو شرمندہ کیوں کر دے ہو پوچھ کے، افعل ما تؤمر، جی میں رب کہندے نے او میں میرے گلے نو کٹ دیو، ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو اگر اللہ نے چاہیا تو مینوں صبر کرنے والے چو پاؤ گے۔ اسماعیل میں تیرا گلا کٹ رہا خواب دے وچ ویکھیا تے بیٹا آندا یا ابا افعل ما، بولو تو عمر۔ اقبال نے لکھیا سی وہ مکتب کی کرامت تھی کہ فیضان نظر سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ خدا دی قسم اگر اج ماپیاں دی نافرمانی کرنے سمجھ نہیں تیری الٹی گنتی شروع ہو گئی۔ اج دا نافرمان پتر کل دا بد نصیب باپ بنن والا ہے۔ اور قربانیاں یاد نے، 4 لاکھ دا بچہ لینا ہے، 10 لاکھ دا بچہ لینا ہے، 20 لاکھ دا اونٹ لینا ہے۔ قربانی دیاں گلاں یاد نے، قربانی والی فرما برداری نہیں یاد۔ باپ نرادے بچے ٹاندا پھردا ہے، ماں نرادے بکرے کوندا پھردا ہے، اے اونٹ ذبح کردا پھردا ہے۔ اور قربانی تو پہلے اپنا کردار حضرت اسماعیل ورگا بنانا پڑے گا۔ مینوں اکثر فون آندے نے، کئی ماپے انہیں ستائے ہوندے نے، یقین کرو آندے نے حافظ جی دعا کرو اللہ کتے ساڈے پتر نو پردہ ہی دے۔ اندازہ کرو اتنی نافرمانی، اور تیرا تہجد گزار باپ ہے تو نافرمانی کرنا ہے، اور پھر بھی دعاواں کر دے۔ سیانے کہندے نے پتر کپتر ہو جاندے نے، بولو ماپے کماپے۔ اور ماپیاں نو تے خدا دی قسمیں جینا مرنا بھولیا ہوندا ہے۔ ساڈے محلے دا ایک نوجوان حمزہ دبئی دے وچ گم ہے، باپ اوتھے پریشان ہے، ماں دے ایتھے روندے رہیا، اکھاں نہیں سکدیاں۔ دعا کرو اللہ اس بچے نو جلدی جلدی ماپیاں نو ملا دے۔ ماپے تے پھر ماپے اور پتر کپتر ہو جاندے نے، لیکن دعا کریا کرو اللہ اولاد اسماعیل ورگی عطا فرمان۔ یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اور بیٹا کٹن دے واسطے، کٹوان دے واسطے گلا تیار ہے، باپ کٹن دے واسطے تیار ہے۔ وَنَادَيْنَا، بھائی عظمت قرآن کی عظمت سنا، وَنَادَيْنَا اَيَّا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا قَدْ صَدَّقْتَ الرُّؤْيا قَدْ صَدَّقْتَ الرُّؤْيا إِنَّا كَذَلِكَ نَجْزِي وَفَدَيْنَاهُ۔ اجیڑیاں قربانیاں کر دیو، اوندے جمعے میری زندگی رہی تے قربانی دا موضوع بیان کرائے گا۔ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اساں پتر نو بچا لیا تے او دی جگہ تے قربانی دی سنت جاری فرما دی۔ اے ہیں حضرت اسماعیل۔ کون نے؟ قرآن پاک نے 12 باری اسماعیل اسماعیل کیا ہے۔ اللہ اللہ۔ پھر حضرت اسماعیل جوان ہو گئے، 30 سال دی عمر ہے،
حضرت ابراہیم 100+ نے 100 تو ٹپ گئے نے. اللہ فرماندے نے میرے خلیل ایتھے اے ٹیلے تے میرا گھر ہوندا سی اونوں تعمیر کر دیو. ہن بیٹا مزدوری کردا تے باپ مامار بنے مستری بنے ہے. پتر انج کر کے پتھر سر تے چک کے لے آ رہے ہیں. حضرت ابراہیم انج کر کے دیوار تعمیر کر رہے ہیں. اللہ فرماندے نے قرآن پھر بولیا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ اسماعیل ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ اے بیت اللہ بنایا انہوں قبول کر لو. انہوں اسی بچہ لینا ہے سٹیک چڑھ دینی ہے اصا لیلا لینا سٹیٹس لا دینا ہے. جڑا تگڑا جانور لئیے نا گلی گلی پھرانے ہیں گل دے وچ ہار تے جھانجراں پا کے دنیا نو پتہ لگے 24 سال نے 17 لاکھ دا ویڑا لیا ہے. اور ویکھیا جے کتے تسنو ریاکاری دکھلاوے دے نال قربانی ضائع نہ ہو جائے. ایتھے ایڈا وڈا کم کیتا عام مسجد بنائیے, مسجد دے نظام دے وچ تعاون کریے. اللہ جنت دے وچ گھر بنا دینے تے لوگوں خیالی والے ہو تے دور دراز سون والے ہو اج پر منہ کر کے نمازاں پڑھ دے ہو. جن نے بیت اللہ بنایا جن نے سمجھو نا اور جن نے بیت اللہ بنایا کنی وڈی نیکی ہے. لیکن ترلا کر دینے پہ دونوں باپ بیٹا ربنا تقبل منا. اللہ ساڈا کمال کوئی نہیں, بیت اللہ بنوایا ہے کمال کدا. پھر حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہو. امالیک ایک قبیلہ ہے, انہاں دی لڑکی سی امارہ بنت سعد, او دے نال شادی ہو گئی. حضرت ابراہیم علیہ السلام نے نا ایک دن ایویں کسے بندے نو سوال کیتا کوئی بندہ ایسا ہے اس دور دے وچ جڑا مستجاب الدعوات ہوئے جدیاں دعاواں رد نہ ہوندیاں ہون. کسے نے ایویں 10 پائی مکے دے وچ ایک اسماعیل رہندے نے. سبحان اللہ. حضرت بڑے خوش ہوئے میرا پتر ایڈا نیک نام ہے. گئے دروازہ کھٹکھٹایا تے اوہی امارہ نا دی آپ دی بہو آئی. پتر اسماعیل ہے نے؟ کہنے لگی بزرگو اسماعیل تے گھر کوئی نہیں. اچھا تے ماپیاں نو نا بڑی فکر ہوندی جے, دھیاں پتراں دے گھراں دی ماپیاں نو آپ 100 دکھ سہ لیندے جے, کدی پرتاواں جواب دے جے, بڑی فکر ہوندی جے. پتر گزارا کیویں ہوندا ہے؟ کہنے لگی بزرگو کچھ نہ پوچھو. جدن دی ویائی گئی ہیں اسماعیل دے نال ایویں بھکھی ہوئی مرنی آ پئی. باہروں کی شہرت سی. حضرت ابراہیم نے پوچھیا کوئی مستجاب الدعوات ہے تے لوکاں نے کی دسیا؟ بولو اسماعیل علیہ السلام ہے نے. تے دعا کریا کرو جڑیاں ساڈے گھراں چ ہوندیاں نے وی کدے چنگیاں ہون. گھر آئے تے گھر دی آندی ہے. چھڈو بزرگو کی پوچھ دے ہو پے, جدن دی آئیاں بھکھی ہوئی مرنیاں پئی. حضرت ابراہیم فرمان لگے نی پتر نی پڑے اسماعیل گھر آؤں گے تے میرا سلام کہہ دیں تے کہہ دیں کہ گھر دی چوگاٹ چنگی نہیں, یہ چوگاٹ بدل ہے. حضرت اسماعیل
جدو شکار تو واپس آئے گھر دا ماحول بدلیا، انوائرمنٹ بدلیا، گھر دے وچ ایک عجیب سکون دی مہک جے۔ مینوں اس کتاب دے اتارن والے اللہ جی دی قسم جے، اے محسوس انہاں نوں ہوندی جے جنہاں دے دل دے وچ ماپیاں دا قدر ہووے، جنہاں دے دل دے وچ ماپیاں دا احترام ہووے۔ ساڈے ورگیاں نوں کچھ برے لنگ گئے نے، امی دی مہک تے ابو دی خوشبو نوں ترس دیا، اسی تے اپنے بھائی گھر جانا چھڈ دیتا ہے، انہوں تے امی ابو والیاں بہاراں نظر نہیں آوندیاں، اے خوشبوواں انہاں نوں آوندیاں جے جنہاں دے دل دے وچ مویا ماپیاں دا قدر ہوئے یا زندہ والدین دا احترام ہوئے۔ حضرت اسماعیل شکار تو گھر واپس آئے تے گھر دے ماحول دے وچ تبدیلی ہے تے آندے نے اے تے خوشبو میرے ابو دی جات تھی۔ اللہ ماپیاں دیاں مہکا خوشبوواں تے منا مٹی دے نیچے جا چکیاں نے۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ ساڈے ماپیاں دیاں قبراں نوں جنت دی مہک بنا دے۔ اے تے خوشبو میرے ابو دی جاب دی، حضرت نو تانگ ایسی ملنے نو باپ دی، کہندے لگدے اج کل ہستی کوئی آئی آ، ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آ، پر ہوندی ہے اس نو جس دن دل دی صفائی آ۔ نی گھر کوئی آیا سی تے ہمارا کہندی ہے، ایک بابا جی آئے سن، انہاں اے پوچھیا تے میں اے جواب دتے تے انہاں نے آکھیا سی اسماعیل نو کہہ دی کہ گھر دی چوگاٹ بدل لے۔ حضرت کہن لگے او میرے ابو سن، تیری نہ شکری دے واسطے انہاں اشارہ کیتا ہے، میں تینوں طلاق دے کے چھوڑ دیا۔ کچھ عرصہ گزرے ہے تے حضرت اسماعیل دی شادی جرہم قبیلے دی ایک سیدہ نامی عورت دے نال ہو گئی۔ پھر مدت گزری، حضرت دا دل کیتا ہے بیٹے دے دروازے تے آئے تے دروازہ کٹکٹاندے نے تے سیدہ نوح باہر آوندی ہے تے حضرت ابراہیم پوچھدے نے اسماعیل وہ گھر کوئی نہیں، کہن لگے پتر گزارا کیویں ہوندا ہے؟ آندی ہے بزرگو الحمدللہ الحمد، کھجورا کھانے آ زمزم پینے آ اور کی چاہیے۔ حضرت بڑے خوش ہوئے، اور نوہاں نو خالی اگے ہی نہ لا کے رکھے آ کرو، جے نوہاں تیاں دے وچ کوئی خوبی ہوئے تے کتے دل تھوڑا جہا وسیع کر کے او بیبیو پہنو نہیں سسو، کدی تسی بھی نوہاں سو، کیوں اپنے بدلے نوہاں دے کول لیندیاں؟ نوہاں دے وچ کوئی اچھائی ہوئے او دا بھی برملا تذکرہ کرے آ پتر دل بڑا ٹھرے ہے، اسماعیل آؤں گے، اسماعیل نو کہہ دیا جے چگاٹ بڑی ودیئی پتر نو سانب کے رکھی۔ حضرت گھر تشریف لے آئے، اج پھر وہی برکتہ نہیں، اے تے خوشبو میرے ابو دی جاپ دی، حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی، آندے لگ دے اج انج ہستی کوئی آئی آ، ماپے آندی خوشبو اللہ وکھری بنائی آ، پر آندی ہے اس نو جس دن دل دی صفائی آ۔ ابراہیم آئے سن کی کہندے سن، انہاں کیا سی چگاٹ سانب کے رکھی۔ حضرت اسماعیل فرماندے نے میرے ابو تیرے تے خوش ہوئے نے، اشارہ اے وے کہ میں تینوں کدی طلاق نہ دیا، تیرے نال اپنا گھر وسا کے رکھا۔ رب نے نبی اسماعیل تے آپ دی اہلیہ نو پھر اینیاں برکتاں دتیاں۔ اے حضرت اسماعیل دے اس عورت دے وچوں پھر 12 بیٹے ہوئے۔
کنے 12 انہاں چوں جڑا کیدار بیٹا سی او دی نسل چوں عدنان حضرت اسماعیل عدنان دے بیٹے قاد ہوئے، قاد دے بیٹے نزار ہوئے، نزار دے بیٹے مزر ہوئے، مزر دے کر الیاس پیدا ہوئے، الیاس دے کر مدرکہ پیدا ہوئے، انہاں دے کر خزیمہ، خزیمہ دے کر کنانا، کنانا دے کر نظر پیدا ہوئے، نظر دے کر مالک، مالک دے کر فہر، فہر دے کر غالب، غالب دے کر لوئی، انہاں دے کر کعب، کعب دے کر مرہ، مرہ دے کر کلاب پیدا ہوئے، کلاب دے کر قصی پیدا ہوئے، قصی دے کر عبد مناف پیدا ہوئے، عبد مناف دے کر ہاشم پیدا ہوئے، ہاشم دے کر عبد المطلب پیدا ہوئے، عبد المطلب دے کر عبداللہ پیدا ہوئے، تے عبداللہ نو رب نے محمد عطا فرما دیتے۔ اے جے حضرت اسماعیل دی سیرت کہ رب نے اپنے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو جناب اسماعیل دی لڑی چو پیدا فرما دیتا ہے۔ وقت بڑا ہو گیا ہے، میں الفاظ سے اکتفا کرنا ختم کرنا۔ اللہ من کو انو کتاب و سنت پہ عمل بھی توفیق کرنا۔